کے درنا نے چکنا نے مل کے ذرا کہنا ہے ساڈے نبی دی قرآن ساڈے نبی دی قرآن میرے نبی دی ساڈے نبی دی زبان ساڈے واسطے بنایا اس دے میں ایک روایت لگا پیش کر حضرت اما طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکیہ ساجدہ نیرہ منورہ قائمہ شائبہ فقیہ محدثہ مفکرہ معلمہ صدیقہ کائنات صدیق باپ دی صدیقہ بیٹی اور مومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نبی کریم صلی اللہ علیہ وسلم گھر کے اندر جلوہ فرمانے اور لیتے ہوئے نے آپ کی پٹلی مبارک لو تھوڑی چادر مبارک رکھی ہوئی ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اسی حالت وچ میرے آقا صلی اللہ علیہ وسلم لیٹے رہے پھر دروازہ کھڑکیا پوچھیا کون ہے جواب آیا میں عمر بن خطاب آیا پھر دروازہ کھولیا گیا اندر آئے اسی حالت وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم لیٹے رہے جدوں پھر دروازہ کھڑ گیا پوچھیا کون ہے جواب آیا میں عثمان آیا دروازہ کھولیا گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جلدی جلدی اٹھ کے بہ گئے چادر مبارکہ درست فرما لئی پٹلی مبارک نورانی نورانیوں نوں ڈھک لیا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جو گل کرنی کر لی دیگر سیابا جو اپنا یاد لیا واپس چلے گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری زوجہ محترمہ ساڈی اما جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر آئے نے تسیوں سے کیفیت اندر رہے ہو عمر آئے نے اسے حالت اندر رہے ہو یہ تو عثمان آئے نے تسی اٹھ کے بیٹھ گئے چادر مبارکہ دوست کر لئی حضور وجہ کی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عائشہ میں ہو دے تو حیار کیوں نہ کرا جدے تو اللہ دے فرشتے بھی حیار اس تو حیا کیوں نہ کرا جس تو اللہ دے فرشتے بھی حیا کرتے ہیں جیش الاسرہ دا وقت آیا غزوہ تبوک دا ویلا آیا اسلام نو مال دی لوڑ سی فرمایا لیا اسے آپا مال پیش کرو اپنے مال پیش کیتا اپنی اپنی استطاعت توفیق دے مطابق حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کے کھڑے ہوئے فرمایا عثمان کی دینا چاہتے ہو انہاں کیا سونیا سو جدے تے کلا پورا لدیا ہوئے گا اس سارا میں تہاڈے قدماں دے نشاور کیتا اعلان ہو گیا فرمایا خون کون ہے جڑا
بیٹا اسلام نو مال پیش کرے. حضرت عثمان کرنے رضی اللہ تعالیٰ نو پھر اٹھ کے کھڑے ہو گئے. آندھے سونے ایک سو اونٹ اور گلے کا لدیا لدایا اسلام تے قربان. فرمایا اور بھائی کون ہے جڑا مال پیش کرے؟ حضرت عثمان کرنے رضی اللہ تعالیٰ پھر اٹھ کے کھڑے ہو گئے. آندھے سونے ایک سو اونٹ اور گلے کا لدیا لدایا تواڈے قدماں تے قربان. اسلام ضرورت پیش کیتا ہے. تین سو اونٹ گلے دا لدیا ہویا اسلام واسطے پیش کیتا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے قبول فرما لیا. تے جدوں اعلان کرتے رہے نا کہ اینے اونٹ اینے اونٹ اینے اونٹ, میرے آقا صلی اللہ علیہ وسلم اینے خوش کہ ممبر شریف تو نالے نیچے تشریف لے آ رہے نالے فرما دے نے اج تو بعد میرے عثمان نو عثمان دا کوئی عمل نقصان نہیں دے سکتا, کوئی عمل نقصان نہیں دے سکتا. بڑی دفعہ جنت خریدی نبی کریم صلی اللہ علیہ وسلم کو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ تے اسلام نو جدوں لوڑ پئی ہے نا جدوں لوڑ پئی ہے اودے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ سب تو اگے پدے تے پیش پیش ہوئے. ہوں اگر سونے ہر شے حاضر ہے, ہر شے حاضر ہے. یہ دی میں مثال آقا صلی اللہ علیہ وسلم دے وصال شریف تو بعد دی لگا دین. جنہاں نے وصال تو بعد انیاں قربانیاں دتیاں نے کہ آقا صلی اللہ علیہ وسلم ساری طور تے جلوہ گر نہیں, انیاں قربانیاں نے جدو آقا صلی اللہ علیہ وسلم موجود سن ساری طور تے ادو کی انیاں قربانیاں دتیاں ہوں گی. ہے توجہ تے پیش کراں گے. دور خلافت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شریف قید پی گیا. جدو قید پیا نا تے لوکاں کول شے کوئی نہیں کھان واسطے, لوگ پریشان نے. بارگاہ صدیقی اندر آئے, بارگاہ خلافت اندر آئے. حضور ساڈے واسطے تو مال دا انتظام کیتا جائے. فرمایا مینو امید ہے کہ کل اللہ تواڈے واسطے بندوبست فرما دے گا. حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا ایک ہزار اونٹ ملک شام چو مال تجارت لے کے آ رہا سی. ہزار مدینہ شریف تاجر آ گئے, مکہ شریف کے تاجر آ گئے. عثمان سودا سڈے کرنا ہے, بارے چ ہوا تو دیا گا سودا, نہ بارے چ ہوا تو نہیں دیا گا. سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے ان تاجروں نے پوچھیا تھی مجھے پرافٹ کی دیو گے؟ ان سارے سر جوڑے مشورہ کیتا تے کہن لگے 20% کتنے 20% یعنی 100 پیچھے 20 روپیے اسی تہانوں پرافٹ دیا گے. آپ نے فرمایا مینو یہ سودا منظور نہیں, فرمایا سو پیچھے میرا رب مینو ایک دے پیچھے دس دیندا ہے من جا بالحسنات فلہ عشر امثالہا. ایک پیچھے دس. فرمایا میں سودا تہاڈے نال نہیں کرنا, سودا میں اپنے مولا دے نال کر لیا.
18,000 اونٹ گلے دا لدیا لدایا واسطے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ جان پیش کر رہے تھے. اگے مدینہ شریف دے جتنے فقیر اور ابا جنہ کو کچھ نہیں سارا ہی انہاں نوں بن دیو. بولو تے صحیح سبحان اللہ. سخاوت کی گل سنا پیا تھی تو پریشان ہو گئی ہے. بولیے سبحان اللہ. مدینہ شریف کے اندر تقسیم کر دیو. حضرت صدیق پاک رضی اللہ تعالیٰ نے فرمایا آ جاؤ بھائی مدینہ شریف آ جاؤ. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے شہر آ رہے ہو آ جاؤ تھوڑے واسطے اللہ نے بندوبست فرما دیتا ہے. سبب کو بنے واسطے عثمان خلی رضی اللہ تعالیٰ عنہ تے جدوں ایتھے خلوص ہوے نا اس تے اے بابا ٹھیک ہوے اندر بیٹھا جڑا مفتی ہے نا اے ٹھیک ہوے تے پھر اے سارا کچھ قبول بھی ہوندا ہے تے جڑا پھر اعزاز ملتا ہے نا وہ بڑا انوکھا ہوتا ہے. ہوں میں تمہیں اجازت لگا دسن یہ جدو 1,000 اونٹ اللہ دی راہ چ خرچ کیتا نے نا تے پھر اعزاز کی ملیا اللہ دی بارگاہ جو انعام کی لبا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے رات دا ٹائم ہویا جدے نے سارا کچھ تقسیم کیتا گیا رات دا ٹائم ہویا میں سوتا تے خواب اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب ہوئی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سفید لباس سے بیتن فرمایا سفید امام شریف سے بیتن فرمایا ہے نورانی چابک مبارکہ کے اندر پکڑی نورانی نالین شیف پائے نے تسمے بھی نورانی نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم بڑی تیزی دے نال بڑی سرعت رفتار دے نال چلتے جا رہے نے چلتے جا رہے نے چلتے جا رہے نے. میں اس کی ٹائم آزاد دے کاجر والے آقا صلی اللہ علیہ وسلم ذرا ٹھہرے آئے حضور مہربانی فرمایا یہ بڑی دیر دے بعد اج خواب کے اندر دیدار دا شرف حاصل ہوندا ہے بیا اے آزاد دے کاجر والے آ نگاہ کرم کرے اج ذرا رکیا جے الفاظ دے خدمت ہوئے نے اج کردے نے سونیا نہیں تیزی دے کتے تشریف لے جا رہے ہو. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان نے جڑا صدقہ اللہ دی راہ کے اندر کیتا ہے جڑا مال قربان کیتا ہے جڑا اللہ دے راستے دے اندر اور ابا واسطے ہی سجنے آئے مسکینا واسطے کڈے آئے مدینہ شریف دے لوگاں دا جڑا خیال کیتا ہے جڑا اللہ دے راستے دے اندر مال خرچ کیتا ہے اللہ تعالی نے اس اور پھر چترانا نہیں کہ ہم نے دیا تھا ہم نے کچھ نہیں دیا جو دیا مالک کے دیے میں سے دیا جو دیا مالک کے دیے میں سے دیا. کہنے والا اسے واسطے کہہ گیا دولتے عثمان سے اسلام کو Oh.
کرتا ہے، ایک اس طرح دے چار چند میرا اللہ لاندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کائنات والیو، قیامت والے دن 70,000 بندہ جس نے جہنم واجب ہو چکی ہوئے گی، میرے عثمان دی سفارش نال، میرے عثمان دی شفاعت نال اللہ انہاں نوں دوزخ تو چھڑا کے جنت دی آپ دی بہار عطا فرما دے۔ ہزار 70,000 اور لوگ جنہ تے جہنم لازم ہو چکی ہوئے گی، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شفاعت دی وجہ نال، آپ دی سفارش دی وجہ نال میرا اللہ انہاں نوں جنت عطا فرما دے گا۔ یہ تے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، اے انہاں دی شفاعت اے، اے حضرت عثمان پاک رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے آقا صلی اللہ علیہ وسلم جدو شفاعت کرنے گے پھر نظارے ویکھن والے ہو۔ چراغِ گولڈا پیر سید نصیر الدین نصیر گولڈ بھی رحمت اللہ علیہ نے دلی کہہ گئے حشر میں ان کی شفاعت کے حوالے ہو گئے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہو گئے۔ چراغ گولا رحمت اللہ علیہ نے آدھنے سانی کا لو سلینے ہوئے گی، ہم کو نہ ہے گاروں کو سر فرمان لگے عبداللہ بن سلام، اج میں سوتا سا
اس گلی وچوں میں نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے اوندیاں ویکھے سبحان اللہ اس گلی وچوں آپ تشریف لے آ رہے نے تے فرماندے نے عثمان پیاس لگی ہے جی آپ کا آپ نے پانی کا ایک ڈول لٹکایا فرمایا لے عثمان پانی پی لے شامیں کہ حالات سارے ٹھیک کر دئیے تے جامے تے ساڈے کول آ جا تے تیری چاہ تم دے وچ جویں آکھے گا اونج ہو جائے گا انہاں کہ سونیا میں ہن ایتھے نہیں رہنا میں تواڈے کول آنا ہے فرمایا پر افطاری ساڈے نال آ کے کرا یہ ہے کسی کو یاد انہاں بدبختاں وچ بڑے بڑے بدبخت سن اصلی لیکن مولا کائنات رضی اللہ تعالیٰ نے اس تعالی پاک کرم اللہ تعالیٰ وجل کریم نے اپنے دونوں شہزادیاں دی ڈیوٹی لائی حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے اس تے امام حسین رضی اللہ تعالیٰ نے تے ڈیوٹی لائی تے فرمایا جاؤ اپنے چاچو دا جا کے پیرا دیو دروازے تے پہنچے تلواراں ننیاں ننیاں لائیاں دروازے تے کھڑے ہو گئے تے کہن لگے چاچو جی اگر حکم دیو تے لڑائی شروع کریے فرمایا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شہر مدینہ وچ خون نہیں پانا چاہندا تے ایتھوں محبت دا وی پتہ لگ گیا حضرت علی پاک نوں محبت دستے عثمان پاک نال کتنی سی کتنی محبت سی انہاں دی آئے آئے تے مولا حسن تے مولا حسین رضی اللہ تعالی عنہ پیرا دے کے دس دتا اے علی پاک نے شہزادیاں نوں کھل کے دس دتا اے علی سا تحفظ کر کے عثمان کا علی سا کنانا بن بشر نے آپ کی پیشانی سے لوہے کی لٹ ماری بزرگ ترین صحابی زمین پہ جلوہ گر ہو گئے پھر سواد بن حمران نے بڑی ضرب لگائی خون کا فوارا جاری ہو گیا عمر بن حمق نے آپ کے سینے سے کھڑے ہو کے آپ نیزے کے نال آپ کے جسم انور کو سراغ کرنے لگ پے چھیدر لگ پے تلوار چلائی ہستے سجدہ نائدہ رضی اللہ تعالیٰ نہ ہاتھ نہ تلوار دا وار ہو گیا اور آپ دیا اونگلیاں مبارکہ کٹیاں گئی بالآخر جدو خون دے فوارے نکلے اس وقت آپ قرآن کریم دی تلاوت کے فرمان دے سن تے جس ویلے خون دے قطرے گرے آیت کریمہ کیڑی سی فس یکفی کہم اللہ وہو السمیع العلیم اس تے خون دے فوارے دے قطرے جڑے نے گرے بالآخر اس سے کفیت وچ اس تے عثمان پاک رضی اللہ تعالیٰ عنہ جامع شہادت نوش کیتا انا للہ و انا الیہ راجعون شرم و حیا دا پیکر سخاوت دا پیکر شجاعت دا پیکر بزرگ ترین صحابی سابقون الاولون وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پہنچ گئے اللہ کریم مینو تھوں ہمیشہ اہل بیت کرام اور صحابہ کرام رضی اللہ تعالی مجمعین دی پکی سچی غلامی نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ